صبح صبح بندے آئے سی اور باہر تے پیپ گٹر صاف کیتا، اوہ پانی لنگھیا، اوہ سکون ہویا۔ جس دن دی بارش پئی، گٹر بند، پانی ایتھے جمع ای آ، اوہدی وجہ نال ساری جگہ کالی ہوئی پئی گندے پانی دی وجہ نال نا۔ تے میں کہیا ہن دھونے تے سرف مار کے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ایہہ ہماری آج تو صبح صبح ہی آئے نیں، نماز پڑھدے پئے سی، دروازہ کھڑکایا، کہندے، "باجی، پانی بند کر دو۔" میں کہیا، "بھائی، ساڈا پانی بند ہے، پہلے دا جمع ہویا ہے، ہن شاید تھوڑا تھوڑا جا رہیا ہے۔" بھلا ہووے اوہناں دا، چلو ویہڑا تے صاف ہویا۔ ادھا فرش دھو وی گیا سی، چلو تھوڑا جیہا ٹوٹا بچیا ہے، نال لگدا وی دھو لیندی آں۔ کافی دیر ہو گئے، ادھروں وی دھپیا نہیں ہے پانی دی وجہ نال۔ چلو ایہہ ہے کہ ایسے بہانے سارا فرش صاف ہو جائے گا، بہت مٹی جمی ہوئی ہے نا۔ ماشاءاللہ جی، میں بنا رہی صبح دا ناشتہ۔ ہن میں آٹا گنھیا اور چائے بنائی اور میں کہیا روٹی بنا لواں۔ اور ندیم کہہ رہے سی کہ مینوں نا دہی منگا دو، میں نا دہی نال روٹی کھا لینا واں، ناشتہ کر لینا۔ اوہناں دا شکر ہے، بہہ جاندے نیں ہن اپنے آپ، ہن آسرا نہیں دینا پیندا۔ میں کہیا چلو دہی نال دے دینے، ایہہ نہیں پتہ وی صحیح ہے کہ نہیں صحیح۔ 1.5 مہینہ تے ہو گیا وا، اوہ تہانوں ملوانے ندیم نال وی۔ میں کہیا تسی کھا لو اگر دل کردا تے، جو کھادی جاندی ہے تے، کیونکہ اوویں دے وی کوئی کیک وغیرہ دے دتے یا سالن نال روٹی دے دتی، تھوڑی بہتی کھا لئی سکی روٹی، گھیو والی وی نہیں دینی۔ تے تلی چیز گھیو والی ویسے منع آ۔ اوہ سکی روٹی بنا داں گے اور نال تھوڑا میں دہی منگوا لاں گی۔ چلو میں کہیا تسی دہی نال کھا لیو اور چائے میں اپنے واسطے بنا لئی ہے۔ چائے میری تیار ہے، بس روٹی تھوڑی دیر ہنے بن جانی ہے۔ ماشاءاللہ جی، آٹا وی ٹھہر گیا اور پیڑے کیتے ہوندے آ نا سفید آٹے دے، ذرا ٹھہرن، فیر روٹی سوہنی بندی ہے۔ اور آٹا اور روٹی پکان لگو نا، اوہ چھوٹی جیہی ہو جاندی اکٹھی ہو کے۔ اور جی دہی منگوا لیا سی میں، ایہہ جی دہی، اور میں کہیا کولی چ پانی ہے، اور دیر تک روٹی بن جائے گی۔ اور چینی وغیرہ پا کے نا رکھدی ہاں۔ چینی پا کے پھینٹ داں گے، چینی کھل جائے گی۔ جی ناشتہ تیار ہو گیا سی اور منیب وی بیٹھ گیا ہے جی اور دہی نال کھا رہے نیں، بچے وی دہی نال کھا رہے نیں اور ندیم نے وی دہی نال ناشتہ کیتا اور میں کر رہی ہاں جی چائے دے نال۔ کچھ دو تن روٹیاں ہن بنا لئیاں، کچھ رات دیاں روٹیاں پئیاں سی، میں اوہ وی گرم کر لئیاں، اوہنوں گھیو لا لیا۔ آ جا جس بھین بھائی نے ناشتہ کرنا ہے۔ اور میں بچیاں نوں میں کہیا تسی دہی نال کر لو، تے اوہناں نے دہی ویسے وی کھا لیندے شوق نال، لیکن منگایا کدی نہیں آ، بڑے عرصے بعد اج منگوایا سی۔ ماشاءاللہ جی، ناشتہ کر لیا سی اور میں کہیا میں ہن کردی جی کچن دی صفائی، اک برتن وغیرہ چکدی آں۔ تے فرش تے پہلے دھو لیا سی نا۔ میں کہیا ہن جیہڑے برتن آ اوہ دھونے اکٹھے کر کے اور فیر جگہ صاف کردے آں، میز وغیرہ۔ اور پکھا چلن ڈیا، اوہدی وجہ نال شور شرابہ وی ہے، فیر آواز بہت سلو آندی اور اچی اچی بولنا پیندا ہے۔ ہن کپڑا گلا کیتا، میں کہیا گلا گلا ماراں گے نا، ایتھوں ساری جگہ صاف ہو جائے گی۔ آٹا آٹا نا جم جاندا ہے۔ جی ماشاءاللہ کم کم کر لیا سی اور میں ہن فارغ ہوئی سی، بیٹھی سی۔ میں کہیا ندیم نال تھوڑی دعا سلام کرانی۔ اللہ دا شکر ہے کہ بہتر نیں اوہ ماشاءاللہ، ایہہ وی بولدے وی ذرا کچھ صحیح ہے پہلے نالوں۔ جیہڑا پہلے بالکل بولیا نہیں سی نا جاندا، گل کردے بہت زیادہ منہ ڈھیلا ہوندا سی، بہت بل پیندا سی زبان نوں۔ اللہ دا لکھ شکر ہے، کچھ بہتر نیں۔ ندیم دی تہانوں دعا سلام کرانے، دعا سلام کر لو بھین بھائی۔ کافی لوک پچھدے نیں کہ بھائی تسی ویڈیو چ نہیں لیندے، تسی ویڈیو بنایا کرو۔ ٹھیک آ، بیمار تے ہے لیکن ویڈیو چ بناؤ تسی۔ میں کہیا وی خود اوہ کہندا میں پریشان ہاں، میں تے بیمار ہاں، میں کسے ہور بھین بھائی نوں پریشان کیوں کراں؟ اس واسطے کہندا توں میری ویڈیو نہ بنا اپنی، اگر تسی بنانی ہے تے بناؤ۔ چلو میں کہیا بھین بھائیاں نوں، ندیم نوں کہندے آں وی دعا سلام کر لو، تسی آپ ہی گل بات کر لو۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ادھر اسلام دعا۔ ایہہ سب مہربانی میرے بھین بھراواں دی، جنہاں نے مینوں بہت سپورٹ تے میرے واسطے خصوصی دعا کیتی ہے۔ اوہناں دی بہت بہت مہربانی۔ اللہ پاک اوہناں نوں تندرستی صحت دے۔ آمین۔ دکھ سکھ مالک دے کم آ، دینا یا نہ دینا۔ اوہی بیمار کردا، اوہی صحت دیندا۔ اوہی شفا دیندا۔ تے اللہ دا شکر ہے، ہن بازو ایہہ کہ ہتھ ذرا ہلاندے نیں۔ اللہ نے چاہیا ہو جائے گا سارا کچھ۔ جیہڑی اوہ اکڑاؤ پے گئی نا، اللہ دا لکھ شکر آ کہ ہن نرم نرم ہو گئی۔ اوہ نرم ہو گئی آ۔ وی کسے بھین بھائی نے وی کہیا سی وی تسیں اوہ لے کے نا نمک دی ڈھیلی، اوہناں نمک ہوندا اے، اور اوہ ایہناں دے ہتھ چ پھڑاؤ، اوہدے نال کہندے گرمائش نال نا پسینے دے نال ناڑاں وی کم کردیاں نیں۔ نرم ہو گئی۔ نرم ہو جاندیاں۔ اوہ وی میں لیا کے دتا ہویا اے۔ تے اوہ کسے نے کہیا جی اوہ گیند ہوندی اے نرم نرم جیہی، اوہ وی ہتھ چ پھڑ کے، جیویں کسے نوں صحیح لگدا، ہر بندہ مشورہ دے رہیا بھین بھائی۔ اور اسیں کر رہے آں، چلو کسے طریقے ای صحیح ہو جان، لیکن اللہ دا لکھ شکر آ کہ نظر آ رہیا کہ ہو جان گے بہتر۔ 1.5 مہینہ ہو گیا اے، کچھ بدلاؤ آیا اے اور انشاءاللہ اگے وی آئے گا۔ انشاءاللہ ضرور آئے گا۔ لیکن لت ہجے نئیں آسرا کردی، ہجے لت چ اینا آسرا نئیں اے۔ جس دن آسرا ہو گیا، اللہ دے حکم نال اپنی محنت مزدوری فیر شروع کر۔ ہاں جی، اوس دن ویڈیو بنائی سی، بولیا نئیں سی جاندا، اللہ دا شکر ہن بولدے نیں۔ اور ہک ایہناں دے دوست لیا کے دے گئے سی، کہندے ایہہ اے کہ چلو جیویں اٹھن لگن گے، چلو بھابی تسیں وی پھڑدے نال آسرا، اک ہتھ نال چلو ہاکی پھڑن گے، ایہہ ایہناں نوں اپنے آپ آسرا وی پئے گا لت دے وچ۔ تے میں کہیا بھائی تیرا وی شکریہ، ایہہ وی بڑی گل اے کہ کوئی بھین بھائی احساس کردا اے۔ تقریباً 1.5 مہینے بعد چھوٹا جیہا کلپ بنایا اسلام دعا دا۔ میں کرنا وی چاہندا سی، کیونکہ ایہناں دی مہربانی، ایہناں دی دعاواں نیں، صرف دعاواں دی لوڑ اے، دعاواں نال ای ہمیشہ انسان پار لنگھدا اے۔ واقعی ماشاءاللہ بہت بھین بھراواں نے دعاواں دتیاں نیں اور سپورٹ کیتی اے اور انشاءاللہ کچھ بہتر ہو گئے نیں اور مزید ہور وی بہتر ہو جان گے۔ اللہ دے گھر چ بڑی آس امید اے۔ ٹھیک اے، اللہ طرفوں تکلیف دکھ آ گیا اے اور کٹیا جائے گا، ایہہ وی ٹائم بھل جائے گا۔ اللہ دا شکر اے کہ ایسے دیکھے نیں انسان جیہڑے اج تک صحیح نئیں ہوئے، باقی اللہ پاک اوہناں نوں وی صحت تندرستی دیوے۔ آمین۔ ایہی دعا کردے آں۔ آمین۔ جی بکرے دی گھاس لین، میں کہیا لے کے آواں، ایہنوں پاواں، اوہنوں ظاہر اے بھکھ لگی ہونی اے، کافی دن ہو گئے، فیر گھاس نئیں ملدی پئی۔ فیر دانا بنا رہی سی، میں کہیا اج پتا کر کے آؤندی، شاید کوئی مل جاوے تے لیا کے ایہنوں تے دیواں۔ اور جیہڑی کوئی گھر دی چیز اے، دودھ وغیرہ لیانا اے اور برف لیانی، اوہ لے کے آواں، منیر نوں نال لے جاں گی۔ اور جی لے کے آؤندی سامان جیہڑا لیانا ہوندا اے۔ لگی اے، اوہ پتیلا ویکھ خالی چکی جا رہیا اے۔ ہن میں لے کے آئی سی پٹھے، تے گھاس لے کے آئی بکرے واسطے۔ اور دوسری ملی، جیہڑی پہلے لیاندی اوہ نئیں ملے۔ اور ایہہ کترے ہوئے آ چھوٹے چھوٹے۔ چلو میں کہیا اج پا کے دیکھدے آں۔ آئے ہائے، اوہنوں وقت پے گیا اوہنوں۔ تھوڑے جیہے پا کے دیکھدے آں، کھاندا کہ نئیں کھاندا۔ اگر کھا لیا کرے گا، فیر ایہہ وی ایہو ای لیا دیا کراں گے۔ کھا لیندا اے۔ چلو کھا لے گا فیر تاں صحیح اے نا۔ اوہ بہت نرم نرم سی، اوہ کھا لیندا سی، لگدا وی کھا لے گا۔ اوہ ہن ملنے نئیں آ، بالکل ختم ہو گئے، ہن ایہو ای ملدے نیں۔ دیکھو۔ بکرے نوں منیر وی نوا رہیا سی، نوید کہہ رہی سی۔ میں کہیا چل میں نا ذرا صابن مل دیواں۔ ایہدا منہ میلا جیہا ہویا اے، صابن لا داں گے نا چٹا ہو جائے گا۔ چٹا اے نا، فیر اوہ میل کھورا جیہا ہو جاندا اے۔ اوہدا صابن نئیں سی لگن ڈیا، نہ لوان ای ڈیا سی۔ چل میں کہیا میں صابن لا دینی آں اور چٹا ہو جائے گا۔ اور جی میں بنان لگی چائے ندیم واسطے، کیونکہ دوائی کھانی سی اوہناں نے۔ اج تھوڑا لیٹ ای ہو گئے، کیونکہ اوہ رات تھوڑا دودھ پیا سی، میں اپنے واسطے چائے تاں بنا لئی سی اور ایہناں نوں دہی نال فیر صبح ناشتہ دے دتا۔ فیر میں کہیا دودھ لیاواں گی اور تہانوں میں کہیا فیر میڈیسن دیواں گی۔ اور فیر جدوں میں بکرے دی گھاس لین گئی، فیر دودھ لے کے آئی اور نال برف لے کے آئی اور دودھ وی گرم کر لیا اے۔ اور میں کہیا ہن دیواں گی چائے بنا کے۔ ایہہ دیکھو دودھ گرم ہو چکا اے۔ ہن چائے بس ہنے بن جانی، ہو جانی تیار۔ اک پیالی بنانی اوہناں واسطے بس، تے اوہناں نوں میڈیسن دینی اے۔